وعلى رسوله الكريم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا للہ و انا الیہ راجعون صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ۔ زینت محفل معزز علماء کرام، قابل صد احترام بزرگوں، عزیز ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت دا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے مینوں اور آپ نو اج دی دعائیہ تقریب سعید دے اندر حاضری دی توفیق عطا فرمائی۔ میں اور آپ ایک عظیم عاشق رسول، علماء دے نال محبت رکھن والے، دین دا درد رکھن والے، عاشق مدینہ جناب قطب شیر مرحوم رحمت اللہ تعالی علیہ دی روح نو ایصال ثواب کرن واسطے چیلم دے مقدس عنوان دے نال منائی گئی تقریب دے اندر حاضر ہاں۔ پوری ڈھوڈا برادری دے نال دعا وچ شامل ہون واسطے، انہاں دے دکھ وچ شامل ہون واسطے اسی حاضر ہاں۔ اللہ تعالی مرحوم دی قبر نو باغات جنت وچوں ایک باغ بنائے، اور ڈھوڈا برادری دے اور بالخصوص انہاں دے بھائی عابد حسین اور انہاں دے بھتیجے اور انہاں دے گھر والے، انہاں دے دکھی دل تے میرا اللہ رحمت دا مرہم عطا فرمائے۔ اسی اس حوالے نال خوش قسمت ہاں کہ ساڈا تعلق ایسے پاکیزہ اور لجپال دین دے نالے کہ جو اپنے منن والے دے نال او دے مرن تو بعد بھی اپنا تعلق ختم نہیں کردا۔ بعض احباب جیندیاں دے ساتھی ہوندے نے اور مرن تو بعد کہندے نے ہن قبر جانے تے اے جانے، دعا بھی نہ کریو تے قرآن بھی نہ پڑھیو۔ لیکن ساڈا مذہب اتنا لجپال مذہب ہے، وہ کہندا ہے مرن والا گناہگار تو ہو سکدا ہے پر مدینے دے ماہی دا غدار تو نہیں ہو سکدا سی۔ ادے واسطے دعا دا ایک سلسلہ جاری رکھو تاکہ قرآن پڑھو، ادھی قبر دے اندر قرآن دیاں برکتاں نازل ہون، میلاد مناؤ تاکہ قبر دی اندھیریاں وچ میلاد والے دے مکھڑے دا نور اللہ تعالیٰ عطا فرما دے۔ تو حضرات گرامی، اسی مقصد واسطے میں اور آپ حاضر ہاں۔ یہ دنیا مسافر خانہ ہے، اتھے کسے نہیں بیٹھ رہنا۔ حضور غوث اعظم شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی آپ فرماندے سن کہ او بندیا، اگر تو اپنی جوانی دی طاقت تے مان کر دیں اور رب دی عبادت وال نہیں آندا کہ ہن تے جوانی دی طاقت تے موج مستی کر لواں، فرماندے سن قبرستان دے کنارے کھلو کے ویکھ تیرے نالو ود جوان مٹی ہو گئے نہیں۔ اگر تینوں اپنے حسن تے مانے تے تیرے نالو ود سونے مٹی ہو گئے نہیں۔ اگر تینوں اپنی دولت تے مانے تو بڑے بڑے نواباں دے کفن بھی گل سڑ گئے نہیں، انہاں دی جسم دیاں ہڈیاں بھی باقی نہیں رہیاں۔ اور اگر تو اپنا آپ مرن تو بعد بھی باقی رکھنا چاہنا ہے تے پھر اپنی خودی مٹا کے دامن ادا تھام جنہوں محمد عربی کیا جاندہ ہے، جنہوں آمنہ دا لال کیا جاندہ ہے،
جنوں سدرا دا راہی تے عرشاں دا ماہی کیا جاندا ہے، جنوں عبداللہ دا چن تے دکھیاں دا سجن کیا جاندا ہے، اگر تیرا رابطہ امام الانبیاء نال ہو گیا، تاریخ اٹھا کے دیکھو، بڑے بڑے راجے مر گئے، آج کسی دا قبر نو نہیں پتا، بڑے بڑے نواب مر گئے، آج قبراں دے نشان مٹ گئے، بڑے بڑے بادشاہ مر گئے، آج قبراں دے نشان مٹ گئے، فقیر سمندر وچکار بھی ڈیرا لا لوے، دنے چنڈا بھی نظر آندا ہے، راتی دیا بھی نظر آندا ہے، وجہ کی یہ رابطہ مدینے والے نال قائم ہو گئے۔ تو حضرات گرامی، آؤ میں اور آپ موت تو پہلے پہلے اپنے رب دی بارگاہ وچ توبہ کریے، مرن تو پہلے پہلے مدینے والے نال اپنا رابطہ بحال کریے۔ زندگی گناہ انسان کر بیٹھتا ہے زندگی دے اندر، لیکن توبہ ایک ایسا عظیم عمل اللہ تعالیٰ نے انسان نو عطا فرمایا ہے۔ علماء فرماندے نے کہ قارون نو بہت بڑا خزانہ اللہ نے عطا فرمایا سی، لیکن وہ کافر سی۔ موسیٰ علیہ السلام نے بڑا سمجھایا، انہیں کلمہ نہ پڑھیا، اللہ دے نبی نے گورے گورے ہاتھ چکے، ربا انہوں خزانے سمیت غرق کر دے، زمین نے انہوں پکڑ لیا، زمین وچ تسنا شروع ہو گیا، انہیں ویکھیا نا با موت ان سامنے آ گئی ہے، آواز دے کے کہندا ہے موسیٰ بچا، میں کلمہ بھی پڑھاں گا، مال وچوں زکات بھی کڈاں گا، بہت جلال والے نبی سن۔ فرمایا تیری توبہ دا وقت گزر چکا ہے، ان تے اسرائیل اپنے نظارے کرا رہے ہیں تے توبہ یاد آئیے، تیری معافی دی کوئی گنجائش نہیں۔ زمین وچ غرق ہون تو پہلے انہیں 70 مرتبہ بلایا، موسیٰ میں نو بچا، میں کلمہ پڑھاں گا۔ اللہ دے نبی نے ایک واری بھی ادھی آواز نو نہ سنیا، وہ غرق ہو گیا۔ اللہ دے نبی کوہ طور تے آئے، ڈوڈا برادری اور گرد و نواز جمالی بلوچاں اور ارد گرد تو تشریف لے آن والو کوہ طور تے قدم رکھے آنا تے رب دی آواز آئی، موسیٰ اتنا غصہ بھی اچھا نہیں ہوندا، انہیں تینوں 70 آوازاں ماریاں نے، تو ادھی ایک نہیں سنی، میں نو اپنی عزت دی قسم ہے، وہ کدی ایک واری میری رحمت نو آواز دیندہ میں انہوں معاف کر دینا سی، ایک واری میں نو بلاندہ میں انہوں بچا لینا سی، اس نے میں نو آواز ماری نہیں، اس نے میری رحمت نو صد ماری نہیں، اس نے میرا نام لیا نہیں۔ آج دی چیلم دی محفل وچ اے واقعہ بیان کرن دا مقصد اے ہے، میں دسنا چاہنا ہے جو رب کریم قارون جیسے کافر نو ایک آواز دے بخشن واسطے تیارے، اپنے محمد دے غلامہ نو کتنی جلدی معاف کرے گا۔ ہے کوئی جو توبہ کرے، ہے کوئی جو معافی منگے، ہے کوئی جو اپنے دل دی دنیا صاف کرے۔ کدی دل دی دنیا دی بھی صفائی دی فکر کرنا، عاشق رسول اس وقت تک بندہ بانی نہیں سکتا جب تک اندر دا من صاف نہ ہو۔ میاں صاحب فرماندے نے بارو مل مل دھوندی ہیں، کدی اندروں بھی چت ہو، بار دا دھونا کی کرے جد اندر صاف نہ ہو۔ اے جدوں آندیاں نے نا تے عورتاں سب تو پہلے گھر دے دروازے بند کر دیاں نے، کھڑکیاں بند کر دیاں نے، روشن دان بند کر دیاں نے، مٹی نہ آوے، ریت اڑ اڑ کے نہ آوے، گند نہ آوے، کمرہ صاف کیتے گندہ ہو جائے گا۔ اے انسان تیرے اس دل دے کمرے دے بھی کچھ روشن دان نے، دروازے نے، کھڑکیاں نے، یہ تیرا منہ یہ تیرے دل دے کمرے دا دروازہ ہے، تیری آنکھاں دل دے کمرے دی کھڑکیاں نے، تیرے کن ادھے روشن دان نے، تیرے ارد گرد گانیاں دیاں آندیاں پیاں چل دیاں نے، غیبت دیاں آندیاں پیاں چل دیاں نے، فسق و فجور دیاں آندیاں پیاں چل دیاں نے، بازار حسن دی کنجریاں دے حسن دیاں آندیاں پیاں چل دیاں نے،
اپنا منہ بھی بند کر، گانے نہ گا، منہ کھولنا یا رب دے قرآن واسطے کھول یا محمد تے درود واسطے کھول. اپنی آنکھاں بند کر لے، کنجریاں ویکھن واسطے نہ رہے، ان آنکھاں نال ویکھنے یا رب دے قرآن دے صفحے ویکھ یا گھر بیٹھے بڈھے ماں باپ دی زیارت کر لے. اپنے کن بند کر لے، غیبت نہ جان دے، گالی نہ جان دے، گانے نہ جان دے. کن بھی جائے فجر دے وقت منارے تو اٹھ دی اللہ اکبر دی آواز جائے، یا مصطفیٰ دا ذکر کرن والی آواز جائے، یا حدیث دی آواز جائے. جدوں منہ بھی بند ہو جائے گا، اکھاں بھی بچ جان گیاں، کن بھی بچ جان گے، دل دا کمرہ صاف رہے گا. جدوں مسند صاف لبے گی تے مدینے دا شہنشاہ دل دے مسند تے بیٹھ جائے گا. کیونکہ فکر کرتا میرے دل کی وہ یہیں آ جائے گا. فکر کرتا میرے دل کی وہ یہیں آ جائے گا. بن گیا جس دن مکان خود ہی مکین آ جائے گا. بن گیا جس دن مکان خود ہی مکین آ جائے گا. اپنے دل دی مسند سے کملی والے نو بٹھا لے، اپنی جان مصطفیٰ واسطے پیش کر دے اور اعلان کر کے دس دے، اے جان مینڈی نہیں جان مینڈی، مینڈی جان دی جان حضور. آج تو کنجریاں نو اپنے اکھاں اور اپنے دل دا مسند نشین بنا کے بہ گئے. اگر تیرا رابطہ مدینے والے نال ہوندا، تیرے موبائل دی سکرین تے لڑکیاں دے فوٹو نہ ہوندے. اگر تیرا رابطہ مدینے والے نال ہوندا تو کمپیوٹر دے مونیٹر دے وال پیپر تے آج بازار حسن دے نقشے نہ ہوندے. اگر تیرا رابطہ حسنین دے بابا نال ہوندا، فاطمہ دے ابے نال ہوندا، آمینہ دے لال نال ہوندا، بلال دے داتا نال ہوندا، تو تیرے ذہن دے اندر گندے خیالات نہ ہوندے. اگر تیرا واقعی رابطہ مدینے دے ماہی دے نالے تو تیرا کمپیوٹر آن ہوئے تے گنبد خضرا دا نظارہ آنا چاہیے سی. تیرے موبائل دی بیل بجے گانے دی آواز نہیں سی آنی چاہیے، محمد تے درود دی آواز آنی چاہیے سی. اور تیری اکھاں وچ جلوہ یار ہونا چاہیے. حضور نال محبت اپنی دنیا بھی حضور دے نہ کر، اپنا دین بھی حضور دے نہ کر، اپنا تن بھی کملی والے دے نہ کر دے، اپنا من بھی کملی والے دے نہ کر دے. اے جان مینڈی نہیں جان مینڈی، مینڈی جان دی جان حضور. توحید دا جو مضمون اصل اس دا عنوان حضور. رب سنیا اے پر ویکھیا نہیں، رب دی پہچان حضور. چنگے عمل ایمان دے جز راہی پر اصل ایمان حضور. اسی دل لانے یا دنیا والے نال، اسی پیار کردے یا دنیا والے نال. اور پھر بسا پیچھے بھی لکھیا ہوندہ ہے بے وفا سنم. کسے ایسے نہ لائیے نا جنہیں بے وفائی کی تھی تے ہن جتھے لکھدا ہے بے وفا سنم. اور تو لجپال ویکھے جے نہیں، تو لجپالا نہ لائی جے نہیں، تو ادھے نہ لائیے جنہوں تیرے تو پیسے والا ملیا تے ادھے نہ لا دیتی ہے. تیری موت آندھی گئی ہے تے پیار ختم ہو گئے نے.
کدی او دے نال بھی لا کے ویکھ جتھے پیو چھڑ جاندا مدینے والا نہیں ہو چھڑدا جتھے ماں چھڑ جاندی ہے آمنہ دا لال نہیں ہو چھڑدا جتھے بھائی چھڑ جاندے نے یار چھڑ جاندے نے بیلی دوست مٹیاں پا جاندے نے مدینے والا کہندا بند ہون تے دے قبر میں آپے تیرے کول آ جاؤں گا تو آؤ حضور نال وابستہ ہو جائیے اپنے تصورات کی دنیا سجائیے میرے بھائیوں میں اسی واسطے ایک حدیث پاک آپ حضرات نو سنان واسطے لے کے آئے ہیں اسی حدیث تے میں نے بحث کرنی ہے آقا کریم دے بن جاؤ آؤ تو انہوں میں مدینہ پاک لے کے جاؤں اور کدی کدی اپنے ڈیرے تے بہ کے مصطفیٰ دے مدینے پھرن دا مزاج بناؤ اکھاں بند کر کے نہ گھر وچ مسلح بچھا کے تے باوضو بہ کے اکھاں بند کر کے جسم اپنے ڈیرے تے ہوئے تے روح مصطفیٰ دے مدینے دی گلیاں دی سیر کر رہی ہوئے یہ معمول بناؤ تصورات دی دنیا مدینے لے کے جاؤ آج ساڈا نوجوان اودے تصورات دی دنیا وچ امریکہ دی گلیاں نے آج ساڈا نوجوان اودے تخیلات دے اندر یورپ دیاں سڑکاں نے آج ساڈے نوجوان جا کے اٹلی اور فرانس دیاں گلیاں وچ اپنے تصورات نو لے کے جاندے نے یہی وجہ آج مسجداں خالی ہو گئیاں نے یہی وجہ آج قرآن پڑھنے والا نہیں ملتا یہی وجہ آج آزان دی آواز پہ آندی ہے پر مسجد وال اٹھن والے قدم بڑے کم ہو گئے نے کیوں ساڑھے تخیلات پاک نہیں رہے ساڑھے تصورات پاک نہیں رہے ساڑھے خیال امریکہ پھر دے نے او زندگی وچ کدی ایک باری یہ تجربہ کر کے دیکھ اپنے خیالات نو امریکہ دی گندی گلیاں تو کڈ کے ذرا محمد دے مدینے دی گلیاں وچ لے کے جا دیکھ تیرے رابطے کس طرح بحال ہوندے پھر مصطفیٰ دے مدینے آج دا مدینہ بھی سبحان اللہ پر 14 صدیاں پہلے دا مدینہ کیوں آج دا مدینہ بجلی دے بلباں نال چمکدا ہے او مدینہ محمد دے مکھڑے دے نور نال چمکیا کردا سی آؤ اس مدینے دی سیر کریے وہ میں کہنا ہے کہ دنیا وچوں ہیرے کٹھے کر کے نا انہاں دی مسجد بنائی تے دنیا دا سونا لے کے تے انہاں دیاں ٹیلاں بنا کے فرش بن دئیے تے پوری دنیا وچوں جوان تے خوبصورت تے حسین چہرے والے تے سونی رنگت والے بندے پکڑ پکڑ کے نا سونے دے ٹیلاں دے فرش تے بٹھا دئیے پر پھر بھی اس مسجد دے نال ریشتے نہیں نہ ہو سکتی جدی ٹوٹی صف تے کالے رنگ دا بلال بیٹھیا کردا سی کدھر امام حسن و حسین بندے نے جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا بغیر ویکھیاں اگر خادم رضوی جیل دیاں سختیاں برداشت پیا کر دے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا جس وقت تھے خدمت میں ان کی ابو بکر و عمر عثمان و علی اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا خدا دی قسم وہ مدینہ پاک دا جیڑا نظارہ ہے نا وہ جتھے مندیاں نو بھی سینے لایا جاتا ہے اور جتھے دکھیاں دے دکھ مٹائے جاندے نے جتھے درد والیاں دے درد وچ کمی لے آئی جاندی ہے اتھے دولت دی وجہ تو پیار نہیں کیتا جاندا محبت دی وجہ تو پیار کیتا جاندا ہے کیونکہ اللہ اور اللہ دے رسول دی بارگاہ دا
اصول ہی یہ وے نہ او مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدا جے او ویکھے تے بندے دا دل ویکھدا اللہ اکبر کبیرہ ضمناً بات آ گئی ہے حضرت بلال دی نبی پاک نال کوئی رشتہ داری نہیں سی حبش وچوں آئے سا علامہ اقبال نے بھی قیاسی چمک اٹھا جو ستارہ تیرے مقدر کا حبش سے تجھ کو اٹھا کر حجاز میں لایا جدے دند لمبے ہوٹھ موٹے رنگ کالا وکدا وکدا آیا جنہوں کوئی اپنے نال چار پائی تے بیٹھن دی اجازت بھی نہیں دیندہ جدوں حضور نال نسبت ہوئی امیہ دا غلام ہے تے کم نہ کرے تے مار پہندی ہے کمرے کے بے کے نہ چکی تے دانے پہ پیس دے تے بخار چڑھیا ہویا ہے تے اپنے مقدر تے غریبی تے رونا آ گیا کہ غریب دی بھی کوئی زندگی اپنی مرضی نال آرام بھی نہ کر سکے رون دی آواز بلند ہوئی تے مقدر ویکھو گلی وچوں رب دا محبوب گزریا روندے دی آواز جدوں گل وچ پئی کان وچ پئی نا تے روندی اکھاں نوں ہاسے ونڈن والا رسول قدم رک گئے دروازے تے دستک دیتی بلال کہندا ہے کون ہے آ جاؤ دروازہ کھلے میری آقا نے دروازے دے کواڑ کھول کے اندر قدم رکھیا بلال نے زندگی وچ پہلی واری ایڈا سونا بندہ ویکھیا میری آقا نے فرمایا او حبشیہ کون ہے تو کیوں پیا رونا ہے رو کے کہنا ہے امیہ دا غلام بلال میرا نام ہے مالک بڑا سخت ہے کم نہ کراں تے مار پہندی ہے بخار چڑھے ہے اپنے مقدر تے رو رہے ہیں میرے آقا اگے بڑھے نبض تے ہاتھ رکھیا فرمایا تینو بہتا بخارے آرام کر رو کے کہندا ہے جگ نالو سونےاں بڑی سونی شکل دا مالک ہیں پر کی پتہ ہے تینو غریب کم کرے یا آرام کرے یہ میں آرام کراں تے اے دانیاں دا ڈھیر کون پیسے میرے آقا نے فرمایا چل پھر تو اج آرام کر دانے چکی تے بہ کے میں پی دینا ہے ویک کے کہندا ہے شکل و سردار معلوم ہوندے ہو غریباں نال مذاق نہ کرو میرے مصطفیٰ دے آنسو داڑھی چو نیچے گرن لگ پئے فرمایا بلال میں مذاق نہیں کردا جدے درد کوئی نہ ونڈے میں ہی تے ونڈن واسطے آیا ماں جدا غم کوئی نہ ہولا کرے میں ہی تے ہولا کرنے واسطے آیا ہے میرے آقا نے وہ چادر جدیاں قسمہ میرا رب قرآن وچ فرمائے اتار کے ٹھپ کے انہوں سرانہ بنایا کمرے ایک پاسے رکھ کے نا تے بلال دا بازو پکڑ کے میرے آقا نے اس سرانے تے لٹا کے فرمایا تو آرام کر تے دانے میں پی دینا ہے میرا آقا امام الانبیاء چکی دے قریب آئے حضور نے مٹھ دانے آدھی پر کے چکی پائی چکی پکڑ کے چلان لگے نہ تے جبرائیل حاضر ہو گئے وہ جدے نوکر میرے ورگے ہون وہ چکی کیوں چلاوے میں حاضر ہاں حضور نے فرمایا جبرائیل واپس چلا جا آج خالی چکی نہیں پھیرنی اس کالے دا دل بھی پھیرنا ہے آج اسلام دا مؤذن تیار کرنا ہے آج اسلام دا بانگیا تیار کرنا ہے تھوڑی دیر میری آقا نے چکی چلائی تے دانے پیس دیتے بلال کہندا میں منظر دیکھ رہا سا دانے نبی پاندے سن تے چکی اپنے آپ چل دی جاندی سی میں نو اجے پتہ نہیں سی یہ کون نے تھوڑی دیر وچ دانے پس گئے حضور نے فرمایا بلال میں حکیم کل تیرے واسطے دوائی لین جا رہے ہیں اگر دانے اور مل کے رکھ دے میں آ کے پی دیاں گا بلال کھڑا ہو گیا ہاتھ جوڑ کے کہندا ہے مکے دی اندھیر نگری وچ غریباں دا درد ونڈان والیا میرا نام تے پوچھ لیا ہی ذرا اپنا نام تے دس دے نا تیرا نام کیے فرمایا مینوں کیا جاندا ہے محمد میرا نام ہے محمد بلال چہرہ ویکھ کے کہندا ہے
کدرے او محمد تے نہیں جنوں مکے والے جادوگر کہندے نے، جدے مکے والے دشمن نے. آپ نے فرمایا ہاں مینوں ہی جادوگر کہندے نے، پر میں جادوگر تے نہیں، میں تے رب دا نبی بن کے آیا ہے. میں تے جہنم کولو بچان واسطے آیا ہے، میں تے جنت دا رستہ وکھان واسطے آیا ہے. بلال کھڑا ہو گیا، ہاتھ جوڑ کے کہندا جگ نالو سونیا میں غلام ابن غلام ابن غلام. مینوں نہیں پتا جادو کس بلا نو کیا جاندے ہی، پر جے ادا نہ جادو ہے تے پھر اج میرے سر تے چل گئی. قدماں وچ گر گیا، کلمہ پڑھ کے حضور دی غلامی وچ آ گیا. میاں صاحب کہندے نے لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے وچ آیا. تن من دی رہی خبر نہ کوئی، ایسا عشق نے تیر چلا. کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. حضور نے فرمایا میں تیرے واسطے دوائی لے کے آنا ہے، دانے رکھی میں آ کے پینا ہے. قدمے گر کے کہندا ہے سونیا نہ ہن تواڈے آن دی لوڑ نہ دوائی لے آن دی لوڑ، ہن بس دعا کریو جیڑا کلمہ میں پڑھیا او دا مل پوے گا، رب مینوں صحیح سلامت رکھے، استقامت نال رکھے. میرے بھائیو امیہ گھر آیا، بلال دی آواز آ رہی ہے، کلمہ پیا پڑھدا ہے. غصے نال بلال دے کمرے چ آیا. بلال چکی تے دانے پیا پیندا ہے تے انہیں کلمے دی گونج پائیے. اسلام دے دشمن دا گھر ہے اور اس گھر وچ کلمے دی گونج پئی ہوئی ہے. امیہ نے پیر دی ٹھوکر ماری، متھا چکی تے لگا، خون دا فوارہ نکلیا. امیہ کہندا ہے غلام میرا ہو کے تے نہ میرے دشمن دا لویں، چھڑ کلمہ. بلال زندگی جو پہلی واری امیہ دی اکھ وچ اکھ پا کے کہندا ہے کی کہنا ہے کلمہ چھڑنا ہوندا تے پڑھنا نہیں سی. پڑھن واسطے پڑھیا، چھوڑن واسطے نہیں پڑھیا. امیہ کہندا ہے میں دیکھدا ہے تو کتنا بڑا عاشق ہے. غلاماں نو بلا کے کہندا ہے مارو. میرے بھائیو عرب دی گرم ریت بلال نو لٹا دیتا گیا ہے. ہتھاں وچ کل ٹھوکے گئے نے، پیراں وچ میخاں ٹھوکیاں گئیاں نے. اج صرف جیلاں وچ علماء تے تشدد نہیں کیتا گیا، کفر دی پرانی ریت حضور دے غلاماں تے تشدد کرنا انداز ایسا بن گیا ہے. ہتھاں وچ کل، زبان تے اگ دا گارا، پیراں وچ میخاں، سینے تے پتھر رکھے ہے. امیہ کہندا ہے کلمہ چھڈے گا کہ نہیں؟ بلال نے اپنے آقا دا تصور کیتا، تصور جانا وچ کہندا ہے کتنی تسکین ہے وابستہ تیرے نام کے ساتھ، نیند کانٹوں پہ بھی آ جاتی ہے آرام کے ساتھ. حلق پہ تیغ رہے اور سینے پہ جلاد رہے، لب پہ تیرا کلمہ اور دل میں تیری یاد رہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، صاحب زدہ سلطان صاحب چشتی. کیا بات ہے، کیا بات ہے. نیویاں نو پھر جو عظمتاں میرے مصطفیٰ نے دتیاں نے، محبت کرن والیاں دے پیار دا جو مل میرے آقا نے پایا ہے، ادھے میں دو نظارے کرا کے تو پھر میں اس حدیث پاک والانا ہے کہ جو میں آپ حضرات کے سامنے عرض کرنا چاہنا ہے. جدوں مکہ فتح ہویا ہے نا تے کملی والے فاتح بن کے مکے آئے تے کعبے نو بتاں کولو پاک کر کے تے طواف شروع کرن لگے. حجر اسود دے بوسے تو طواف شروع ہوندہ ہے. کالے رنگ دا پتھر میرے رسول نے ویکھیا نہ تے کالے رنگ دا بلال یاد آ گیا. فرمایا اینا بلال، بلال کدھر ہے؟ صفا چیردہ آ گیا، لبیک یا رسول اللہ، آقا میں حاضر ہاں. حضور نے فرمایا بلال مکہ فتح ہون دی مبارک ہوگی. عرض کیتی سونیاں ساریاں مبارکاں تو آنوں،
پر میرا ایک سوال ہے. فرمایا پوچھ. کہن لگا ابو بکر موجود، عمر موجود، عثمان و علی موجود، طلحہ زبیر سلمان موجود، جلیل القدر صحابہ موجود. میرا سوال ہے وے پہلی مبارک مینوں کیوں دے رہے ہو؟ حضور دی اکھاں وچ آنسو آئے. فرمایا تیرا حق بندا ہے، مکے چ تیرے تو ود کے ماراں بھی تے کسے نہیں نہ کھا دیاں. فرمایا کعبے دی چھت تے چڑھ کے آذان پڑھ. صحابہ سارے تھلے بلال اتے چڑھ گئے، خود کملی والے تھلے، بلال اتے چڑھ گیا. انہیں آذان شروع کی تھی. آذان شروع کرن لگا، کنا تے ہاتھ رکھے نہ تے خاموش. حضور نے فرمایا آذان کیوں نہیں دیندا؟ سونیا کیویں دیاں؟ فرمایا جی میں اگے پڑھدا سی انجی پڑھ. سونیا اگے جتھے پڑھیے منہ کعبے وال ہوندا سی، اج کعبہ تے پیراں تھلے آ گیا ہے، منہ کدھر کراں؟ فرمایا بلال جتھے بھی آذان پڑھیا منہ کعبے وال کیتے ہی، اج کعبے تے کھلو کے منہ محمد وال کر، کیونکہ میں کعبے دا وی کعبہ ہوں. تائیں تے اعلیٰ حضرت نے کیا سی حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو. ارے کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. تو میرے آقا نے غریب طبقے نو عزتاں دتی اور جنہیں پیار کیتا ہے وہ پیار دا مول پایا ہے. پتا جے نا کہ جدوں حضور دا وصال مبارک ہویا تے بلال نے آذان دینی بند کر دیتی. لوگ کہندے نے آذان دے. بلال کہندا کیویں دیاں؟ اگے تے آذان والے نو ویکھ کے آذان دیندا سی، آقا دا دیدار کر کے آذان دیندا سی. میں تو ہن حضور دی جدائی وچ آذان نہیں دتی جاندی. میاں محمد بخش ہوراں نے بڑے مزے دی منظر کشائی کی تھی. میاں صاحب کہندے نے ٹر گئے دلدار دلاں دے تے وطنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے کنڈ دتی جد یار. آذان دینی بند کر دیتی. لوگ کہندے نے آذان دے. بلال کہندے نہیں دتی جاندی. آخر تنگ پہ کے لوگاں دیاں باتاں تو بلال نے مدینہ چھوڑ دیتا. ملک شام دے اندر حلب نام دا ایک علاقہ سی، اتھے جا کے رہن لگ پے. اج بھی آپ دا مزار اتھے وے. علماء لکھدے نے سیرت دیاں کتاباں وچ. علامہ تھانوی اشرف علی تھانوی صاحب نے اس واقعہ نو بیان کیتا ہے. علماء نے اپنی کتاباں چ لکھے ہے کہ 5 یا 6 مہینے گزرے ہونگے. ایک راتی بلال سو گئے، مقدر جا گیا، میرے مصطفیٰ دی زیارت ہوئی. حضور نے خواب وچ آ کے فرمایا ما ہاذہی جفوۃ یا بلال. اے بلال ایک ایسی ناراضگی ہے، تو میرے کولو ناراض ہے؟ عرض کیتی آقا میں ناراض ہو کے اپنی آخرت خراب کرنی ہے؟ تیری دوستی سے پہلے مجھے کون جانتا تھا؟ میرا تے کسے شمار وچ ذکر ہی نہیں سی. یہ تے آپ دے نسبت نے عزتاں دتیاں نے. آقا میں ناراض نہیں. تو میرے مصطفیٰ کریم نے فرمایا بلال اگر ناراض نہیں تو پھر میں یہ پوچھنا چاہنا ہے مدینے کیوں نہیں ہوندا؟ اس جملے تے غور کرو، ادا مقدر ویکھو. 5 مہینے مدینیوں دور کی رہے نبی آپ اداس ہو گئے نے بلال واسطے. تسی اور میں کتنے وظیفے کر دیں کہ مدینے بلا لیں، دعاواں کرانے ہیں، التجاواں کر دیں، منتا مندے ہیں، رو رو کے دعا کر دیں. بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی کدے ویکھن تو
تو پہلے مر نہ جاواں یا رسول اللہ. تو حضور نے فرمایا مدینے کیوں نہیں آندا، جلدی کر مدینے آ. حضرت بلال نو اے بات فرما کے حضور اکھاں تو اوجل ہو گئے، اکھ کھلی بلال دی، کھڑے ہو گئے، مدینے وال منہ کر کے کیا لبیک یا رسول اللہ. آقا بلال حاضر ہے. دروازہ کھولیا، باہر آپ دی سواری بندی سی، انہوں اٹھایا. آپ دی بیوی نے دروازہ کھلن دی آواز سنی تے جا کے نا باہر ویکھیا تو بلال سواری تے بین لگے نے. تے بیوی دوڑ کے سواری دی لگام پکڑ کے کہندی ہے سر دیا سائیاں کدھر چلے ہیں آدھی راتی؟ فرمایا راہ نہ روکی، مینوں آقا نے بلایا ہے، میں مدینے جا رہے ہیں. بیوی نے آکھیا کئی دنوں دا سفر ہے مدینے دا، نہ پانی دا مشکیزہ لے آجے، نہ روٹی لے جے، نہ کپڑے لے جے. صبح جاوے ہو میں تیاری کر کے دیاں گی، کھانا تیار کر کے بن دیاں گی، پانی دا مشکیزہ تیار کر دیاں گی، میں کپڑے تیار کر دیاں گی. صبح جاوے ہو، لکھواری مدینے جاوے ہو، کوئی روکن والا نہیں. بلال دی اکھاں وچ خون اتر آیا. فرمایا نادان اندر چلی جا، یار ہون بلاوے تے بلال صبح دا انتظار کرے. آقا نے ہون بلایا، بلال بھی ہونی جائے گا. کیا تہاڈا میرا عشق اس مقام تے پہنچی ہے؟ ہر روز 5 مرتبہ حیا علی الصلاۃ رب دے گھر وچوں یار دا پیغام آندا ہے، آ میرے گھر. کیا اسی بھی یار دے گھر واسطے چل پیندے ہاں؟ اس بات تے غور کرو. کیا اسی بھی رب دے گھر واسطے آنے ہاں؟ پیراں فقیراں کول، عاملاں کول جا کے کہنے ہاں دعا کرو میں کامیاب ہواں، MNA کولو سفارش کروانے ہاں، MPA کولو سفارش کروانے ہاں، ناظم کولو، علاقے دے وڈیریاں کولو سفارش کروانے ہاں. میرا رب 5 واری روز فرماندا ہے حیا علی الفلاح، میرے گھر آ جا، تو جا کامیابیاں میں تینوں عطا کر دیاں گا، تینوں سفارش کران دی لوڑ نہیں. کیا ساڈا یہ مزاج ہے؟ تو بلال اپنی سواری دی ننگی پشتے زین بھی نہیں کسیا. یار نے بلایا دیر نہ ہو جائے. کئی دنوں دا سفر کر دیاں مدینہ پاک پہنچے. اور سیرت حلبیہ اور مختلف علماء نے اپنی کتاباں دے اندر شواہد الحق دے اندر موجود ہے. علامہ تھانوی صاحب نے لکھے ہے، علماء نے بڑی وضاحت دے اس واقعہ نو بیان کیتا ہے. مدینہ پاک پہنچے تو کسے نو ملے بغیر مسجد نبوی چاہے گئے تے رو کے کہندے نے مینوں اتنی دوروں بلا کے پھر قبر بھی چلے گئے ہو، ایک واری دیدار تے کرا دیتا ہوں. بلال حضور دی قبر نال جپھی مار کے رو رہے ہیں، چیخاں پیاں نکل دیاں نے. کچھ جو گھر مسجد دے قریب سن انہاں نے جدوں ہچکیاں اور چیخاں دی آواز سنی نا تے مسجد والا آئے کون پیا روندا ہے؟ جدوں ویکھیا کالا غلام حضور دے مرکز انور تے آ کے رو رہے ہے. کوئی پیر پیا چمدا ہے، کوئی ہاتھ پیا چمدا ہے. او میرے رسول اللہ دے گھر دے نوکر، او حضور دے وفادار غلام، او جدیاں جتیاں دی چاپ جنت دے اندر سنائی دیتی گئی سی. او بلال تو کدھر چلا گیا سی؟ ہن تے نہ آزانہ دا مزہ رہیا سی، نہ تیری آواز دے مزے باقی رہے سن. اے بلال آزان ہون والی ہے، ہن تو ہی آزان پڑھنی ہے. بلال کہندا ہے مینوں مجبور نہ کرو، میرے کولو آزان نہیں پڑھی جاندی، میں کدی آزان نہیں پڑھی آقا تو بعد. ایک بڈھے صحابی کہندے نے او مدینہ پاک دے رہن والو بلال دی آزان سننی جے تے آپ بلال نو مجبور نہ کرو، جاؤ فاطمہ زہرا دے کرو حسن و حسین نو بلا کے لے آؤ. جدوں او شہزادے کہن گے بلال آزان پڑھے گا، امام حسن و حسین نو بلایا گیا. تاریخ اٹھا کے دیکھو اس کالے دے مقدر تے ناز ہوندا ہے، علی دے شہزادے، فاطمہ دے نور نظر، نبی دے نواسے بلال نو جپھا مار کے کہندے نے چاچا بلال او آزان نہیں سناندا جو ساڈے نانے نو سناندا سی.
حضرت بلال دونوں دے قدماں تے گر گئے، پیر چوم کے کیا شہزادیو تواڈی گل نبی نہیں سن موڑ دے، میں کیویں موڑ سکتا؟ چڑھ گیا بلال مسجد دی چھت تے، کتاباں چاہتا ہے جدوں بلال نے پڑھیا نا اللہ اکبر اللہ اکبر، ہوا نے مدینے دیاں گلیاں وچ بلال دی آواز پھرائی، اور جنہاں نوں نہیں سی پتا انہاں نوں بھی پتا چل گیا بلال دی آواز ہے۔ تاریخ منظر پیش کر دی ہے کہ لوگاں نوں جتیاں پانا بھول گئی، لوگ اس طرح مسجد وال دوڑے، بلال آ گیا ہے۔ بلال نے کیا اشہدو اللہ الہ الا اللہ۔ تاریخ بھی چاہتا ہے کہ پردے دار عورتاں نوں برقے پہننے بھی یاد نہ رہے، عورتاں بغیر پردے دے مسجد وال دوڑ پئیاں، اج نبی دے گھر دا خادم آ گیا ہے، اج بلال دی آواز آ گئی ہے۔ جدوں بلال نے کیا دا اشہد ان محمد رسول اللہ، حضور دا نام لیا تے بلال غش کھا کے زمین تے گر گئے، بے ہوش ہو گئے۔ ایک اور صحابی نے آذان پڑھی۔ میرے بھائیوں، تاریخ وچ لکھے ہے چھوٹے چھوٹے بچے اپنیاں ماما نال لپٹ لپٹ کے کہندے سن، اماں ایک کالا اگے جدوں آزان دیندا سی آمنہ دا لال بھی آ جاندا سی، انہیں آزان تے دتی ہے، ہن غریباں دا والی کدوں آئے گا، ہن یتیماں دا سہارا کدوں آئے گا؟ اصحاب پیمبر کہندے نے حضور دے وصال تو بعد اگر کسی دن نے مدینے تے قیامت ڈھائی سی تے او دن سی جدوں بلال پھر مدینے آیا سی۔ تو اگر تیرا رابطہ مصطفیٰ نال مضبوط ہے، اگر تیرا تعلق رسول نال پکا ہے، تو پھر تیری دولت نہیں دیکھی جائے گی، عشق دیکھیا جائے گا، تنو عزتہ نصیب ہو جانے گی۔ تو خیر میں عرض کر رہا سا کہ میرے آقا کریم دی حدیث پاک جس سے میں نے آپ حضرات دے سامنے جو پیغام دی صورت بھی میں نے آپ تک پہنچانی ہے، یہ او حدیث پاک ہے کہ حضرت شیخ شبلی علیہ رحمہ آپ فرماندے نے میں نے 400 علماء کل علم حدیث پڑھے ہیں اور 4000 حدیثاں میں نے انہاں کولو لکھیاں نے، اور 4000 حدیثاں جدوں میں لے کے پڑھ کے واپس آیا تو لکھیاں میرے کول سن 4000 حدیثاں۔ میں نے اپنے آپ نو کیا شبلی 4000 حدیثاں تے بہت زیادہ نہیں، تو انہاں حدیثاں نو بار بار پڑھ اور انہاں وچوں کوئی ایک حدیث ایسی لے کہ جدے تے عمل کر دنیا بھی کامیاب ہو جائے اور آخرت بھی کامیاب ہو جائے۔ آپ فرماندے نے میں نے دن رات ایک کر کے کئی مہینے انہاں 4000 حدیثاں نو بار بار پڑھیا اور پھر ایک حدیث دا انتخاب کیتا جو دنیا واسطے بھی کافی سی، جو آخرت واسطے بھی کافی سی۔ اس حدیث دا ایک ایک جملہ، میرا مزاج نہیں اتنی زیادہ سر نال خطاب کرنا، دوستاں نے کیا سی تو میں آپ حضرات دے ذوق دے پیش نظر سر بھی لگا دیتی، شعر بھی سنا دیتے، میں توانوں راضی کر دیتا ہے۔ ہن میں اپنا من راضی کرنا چاہنا ہے، اپنا رب راضی کرنا چاہنا ہے، اپنا رسول راضی کرنا چاہنا ہے۔ میں اتنے دوروں آ کے پیغام پہنچا کے جانا چاہنا ہے۔ چوکیدار رسول اللہ دا دیندا پھردا ہوکا، لے لے سودا عشق نبی دا اے اللہ دیا لوکا۔ اگر میرے خطاب تو بعد کسی ایک چہرے تے داڑھی سج گئی میں سمجھاں گا میرے آن دا مقصد پورا ہو گیا ہے۔ اگر میرے خطاب تو بعد کسی ایک زبان تے گانے ہٹ کے درود آ گیا میں سمجھاں گا میرے آن دا مقصد پورا ہو گیا ہے۔ اگر میرے خطاب تو بعد کوئی قدم سینمے والوں مڑ کے مسجد دے مسافر بن گئے میں سمجھاں گا میرے آن دا مقصد پورا ہو گیا ہے۔ اگر میرے خطاب تو بعد کسی جبین نو سجدے دی لذت نصیب ہو گئی ہے میں سمجھاں گا میری آن دا مقصد پورا ہو گیا ہے۔ اور اگر میرے خطاب تو بعد انڈیا دی کنجریاں ویکھن والے نو خواب وچ رخ محمد دی زیارت نصیب ہو گئی ہے میں سمجھاں گا میری آن دا مقصد پورا ہو گیا ہے۔ تو میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے 4 نصیحتاں فرمائی ایک حدیث کے اندر، 4 نصیحتاں۔ پہلی نصیحت میں صرف توجہ چاہنا ہے، حضور نے فرمایا میرے غلام دنیا واسطے اتنی محنت کری جتنا دنیا میں رہنا ہے۔ کوئی گل پلے پئی؟
دنیا واسطے اتنی محنت کری جتنا دنیا وچ رہنا ہے. دنیا وچ آن دے تے نمبر ہے نے، جان دے کوئی نمبر نہیں. آن وچ تے پہلے بابا آندا ہے، پھر اگو بیٹا آندا ہے، پھر پوتا آندا ہے، لیکن جان دے کوئی نمبر نہیں. جدی واری جدوں آ گئی انہیں چلا جانا ہے. میں ایسے مکان ویکھے نے، مکان دا پلستر اجے نہیں سی ہویا تے قبر پلستر ہو گئی سی. حضرت مولا علی فرماندے نے بازار وچ کپڑا خریدن والے بعض ایسے بندے ہوندے نے کہ جنہاں نوں پتہ نہیں ہوندا اس دکان تو میں کپڑا خرید لے ہیں، اگلی دکان تے میرے کفن دا کپڑا بھی آ چکا. مولا علی فرماندے نے بازار وچ خوشبو خریدن والے بندے انہاں نوں نہیں پتہ ہوندا کہ میرے جسم تے ملن واسطے کافور دی ٹکی بھی دکان تے پہنچی ہوئی. تو جتنا دنیا وچ رہنا ہے بس اتنا دنیا واسطے کماوی. اج تے اسی کہنے ہیں نا جی پتر سوکھے ہو جان، نسلاں آباد رہن. لوگ بہناں دا حق ماردے نے، بھائیاں دا حق ماردے نے، حرام کماندے نے اس اولاد واسطے جنہیں تیرے ہاتھ وچ انگوٹھی بھی نہیں رہن دے، تیرے بازو تے گھڑی بھی نہیں رہن دے، اور تیرا کپڑا تک اولاد اتار لوے گی. ایک کفن جدیاں جیباں کوئی نہیں ہون گی. تو مکان بڑے چاواں نال بنایا سی، تینوں کسے کمرے وچ رکھن واسطے بھی تیار نہیں، تینوں مکان دے سین وچ بھی دفن کرن واسطے تیار نہیں. تینوں غسل دے کے کفن پہنا کے کندھیاں تے اٹھا کے شہر خاموشہ لے کے جان گے. پیو بڑا پیار کردا ہے پر مٹی پا کے او پیا جاندا ہی. پتر بڑا پیار کردا سی پر مٹی پا کے او پیا جاندا ہی. اور جس پیرا دے نال تو بچپن تو لے کے ہن تک دکھ سکھ دیاں پینگاں چڑھاندا رہے ہیں، او تے مٹی منہ تے پا کے او پیا جاندا ہی. تیرے سنگی، تیرے بیلی، تیرے یار جنہاں نال گپاں ماردیاں نمازاں چھوڑ دیندا سی، او تے مٹی پا کے او پہ جاندے نہیں. اندھیری قبر 6 فٹ لمبی 2.5 فٹ چوڑی. کسی ساراکی والے نے بڑے مزے دی بات کی تھی. وہ کہندہ ہے جدہ میں مریا مینڈے بین بھرا، مینڈی میت تے نیر وہان لگے، میرے نال محبتاں کرن والے ہتھی قبر تے مٹیاں پان لگے. میں رویا کھیا ذرا ٹھہر تے جاؤ، کیوں کلیاں چھڑ کے جان لگے. آواز آئی گھبرا نہیں کملی والے تشریف لے آن. تو دنیا واسطے کی کیتا سی؟ تیرا مکان تیرے نال گیا ہے. آج کتنے لوگ نے جو روز قرآن پڑھ دے، کتنے گھر نے جنہاں تو قرآن دی آواز آن دی ہے، کتنے بندے نے جنہاں نو قرآن پڑھنا آندا ہے. اساں رزق پیچھے قرآن چھوڑیا، اساں زمینہ پیچھے قرآن چھوڑیا، اساں نوکریاں پیچھے قرآن چھوڑیا، اساں حرام کمائی پیچھے قرآن چھوڑیا، اساں بچیاں نو باہر بھیجن واسطے قرآن چھوڑیا. انہاں نو جنازے نہیں آندے، کلمے نہیں آندے، قرآن نہیں آندا، نمازاں نہیں آندیاں، اساں قرآن چھوڑیا. لیکن بندہ مر گیا، گڈی اپنی جگہ تے کھڑی رہی، کوئی فائدہ نہیں. مکان اپنی جگہ تے بنیا، کوئی فائدہ نہیں. مربع زمینہ دے اپنی جگہ تے نے کوئی فائدہ نہیں. قرآن دی لجپالی ویکھ جنوں چھڑیا سی وہ پکار کے کہندا ہے اے بے وفا سی، میں بے وفا نہیں. مینوں اج بھی پڑھ دیو میں پھر بھی انہوں بخشوا لواں گا. میری تلاوت اج بھی کر دیو میں پھر بھی ادا ضامن بن جاواں گا. مینوں پڑھ لو، یاسین پڑھ لو، رحمان پڑھ لو، تلاوت کر لو. میرے نال تعلق اج بھی قائم رکھ. جدے نال تعلق رکھنا سی تو رکھیا اودے نال تعلق. جدے نال اپنے آپ زندگی دا ایک تعلق استوار کرنا سی، کیا انہوں اپنی زندگی دا ساتھی بنایا ہے. میری آقا کریم فرماندے نے اقرأ القرآن
فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيًّا لِأَصْحَابِهِ۔ اور میرے غلاماں قرآن پڑھیا کر، قیامت دے میدان وچ قرآن اپنے پڑھن والیاں دی شفاعت کرن واسطے آئے گا۔ تو دنیا واسطے اتنا کری جتنا اتھے رہے، کیونکہ کسے دے نال وفا نہیں کیتی اس دنیا بے اعتباری، نہ کوئی یار کسے دا اتھے تے نہ کسے دی رہی سرداری، کسے دے اتھے پیر نہ لگے سب ٹر گئے وارو واری، آزم اتھے دل نہ لاوی نہیں تے روسی جان دیوار۔ تو دنیا واسطے اتنا کری جتنا اتھے رہنا ہے۔ دوسری نصیحت حضور نے فرمایا میرے غلام آخرت واسطے اتنا عمل کری جتنا اتھے رہنا ہے۔ غور کرو جو میں کہنا چاہتا ہوں، غور کرو جو مصطفیٰ تو انہوں سمجھانا چاہتے ہیں۔ دنیا واسطے اتنی محنت کری جتنا اتھے رہنا ہے، آخرت واسطے اتنی کمائی کری جتنا اتھے رہنا ہے۔ اس زندگی مکنے انہیں نہیں مکنا، اس زندگی ختم ہونا ہے، اس زندگی نے ختم نہیں ہونا۔ بینک بیلنس بنان والیا قبر واسطے بھی کوئی جمع کیتے ہی، مکان بنان والیا قبر دیاں دیواراں بھی تعمیر کیتیاں نہیں، بیڈ تے آلہ گدے رکھن والیا قبر دی ننگی زمین واسطے بھی کچھ انتظام کیتے ہی، آلہ سرانے رکھن والیا تینوں تے اٹ دا سرانہ قبر وچ ملے گا، اتھے دا کوئی انتظام کیتے ہی، تینوں تے بغیر پکھے دے نیندرہ نہیں سنونیاں، قبر دیاں ہواواں دا بھی کوئی انتظام کیتے ہی۔ قبر واسطے کی کیتا تسا اور میں؟ کیا قبر دی تیاری دی فکر ہے؟ تو آخرت واسطے اتنا عمل کرو جتنا اتھے رہنا ہے۔ تیسری نصیحت ایک ایک جملے تے غور کرنا۔ حضرات توجہ چاہنا، خدا را امیر تو غریب تک، اعلیٰ تو ادنا تک، بڑے تو چھوٹے تک ہر بندے دی توجہ چاہنا ہے۔ میری آقا دی تیسری نصیحت حضور نے فرمایا میرے امتی اللہ دی اتنی بندگی ضرور کری جتنی تینوں ادی محتاجی ہے۔ اللہ دی اتنی بندگی ضرور کری جتنی تینوں ادی محتاجی ہے۔ ہن تسی اور میں رب دے کتنے محتاج ہاں، اس بات تے غور کرنا، اس بات نو توجہ نال سوچنا۔ رب دی مرضی تو بغیر اسی سانس لے سکتے ہیں؟ اسی سانس لین وچ اودے محتاج، تے پھر میں ہاتھ جوڑ کے کہنا ہے تیرا سا اودی نافرمانی وچ تے نہیں نہ ہونا چاہیے۔ میں ایک بات کہنا چاہنا ہے، سمجھن دی کوشش کرنا۔ حضرت مولا علی مشکل کشا شیر خدا کو لو پوچھیا گیا، اے علی بندے تے اللہ دا کم از کم حق کتنا ہے؟ بندے تے جو اللہ دے حق ادا کرنے نے، تساں کدی سوچیا ہے قرآن دے کتنے حق نے؟ تساں کدی سوچیا ہے نبی دے کتنے حق نے؟ تساں کدی سوچیا ہے مسجد دے کتنے حق نے؟ تساں کدی سوچیا ہے دین دے کتنے حق نے؟ تساں کدی سوچیا ہے کلمے دے کتنے حق نے؟ تساں کدی سوچیا ہے رب دے کتنے حق نے؟ اپنے حق دیتے ہر وقت اسی مالا جپتے ہیں، اے میرا حق ہے، اے میرا حق ہے۔ کدی یہ بھی سوچیے رب دا کی حق ہے، رسول دا کی حق ہے، قرآن دا کی حق ہے، دین دا کی حق ہے؟ تو رب دے جتنے حق نے انہاں حقاں وچوں سب تو تھوڑا جیڑا رب دا حق ہے او کی ہے؟ حضرت علی کو سوال کیتا گیا جڑے اللہ دے حقوق نے انہاں وچوں جو سب تو ہلکا تے سب تو تھوڑا حق کی ہے؟ آپ نے فرمایا اللہ دا سب تو تھوڑا حق بندیاں تے اے ہے کہ اللہ دی نعمت نو اودی نافرمانی وچ استعمال نہ کیتا جائے۔ جو چیزاں انہیں عطا کیتیاں نے نا
انہاں چیزاں نال انہاں دی نافرمانی نہ ہوگی. سانس ادا عطا کردا ہے, اودے کولو پوچھ جو آکسیجن لے کے سانس لیندا ہے, جو مشیناں نال سانس لیندا ہے, جنوں کدی کدی وینٹیلیٹر تے رکھنا پیندا ہے, جنوں کدی کدی پمپ کرنے پیندے نے, انہاں کولو پوچھ سانس کتنی بڑی نعمت ہے. تیرے کول اکھاں اللہ دیاں نعمت نے, لیکن انہاں کولو پوچھ جو ویکھ نہیں سکدے اکھ کتنی بڑی نعمت ہے. اور جنہاں دے دل بیمار نے انہاں کولو پوچھ دل کتنی بڑی نعمت ہے. جنہاں دے ہاتھ نہیں انہاں کولو پوچھ ہاتھ کتنی بڑی نعمت ہے. جنہاں دی زبان نہیں اودے کولو پوچھ زبان کتنی بڑی نعمت ہے. اور تینوں تے مفت نعمتاں ملیاں نے, قدر نہیں نعمت دی. اے سانس اللہ دی نعمت, اودی عطا تو بغیر اسی سانس نہیں لے سکدے. تو بندے پھر تیرا حق بندا ہے اے سانس رب دی اطاعت وچ آوے, نافرمانی وچ نہ آوے. مجرے دی محفل وچ سا لئی اودی نافرمانی ہو گئی ہے, شراب دی محفل وچ سا لئی اودی نافرمانی ہو گئی ہے, سینمے سا لئی اودی نافرمانی ہو گئی ہے. پر جے کدی درود پڑھ دیاں سا لئی تے او راضی ہو گیا ہے, کدی مسجد سا لئی تے او راضی ہو گیا ہے, کدی ماں دے پیر دباندیاں سا لئی تے او راضی ہو گیا ہے. اودیاں نعمتاں انہوں راضی کرنے وچ گزار, انہوں ناراض کرنے وچ نہ استعمال کر. اسی ویکھن وچ اودے محتاج اکھاں اودی نعمت ہیں کہ نہیں ہیں نا. اس وقت میں یہ نہیں پوچھدا با کس کول, میں مثال دے کے کہہ رہے ہیں, کوئی ایسا بندہ بھی ہوئے گا جدی جیب وچ 50,000 دا موبائل ہوئے گا, کوئی ایسا بھی ہوئے گا جدی جیب وچ لکھ دا موبائل ہوئے گا. 2.5 لاکھ تک بھی موبائل آندے نے. 2.5-3 لاکھ دا جیڑا موبائل آندا ہے نا, اودے وچ جیڑا کیمرہ ہوندا ہے او زیادہ تو زیادہ 30-35 میگا پکسل ہوگا, 30-35 میگا پکسل ہوگا. تے 2.5-3 لاکھ روپیہ 2.5-3 لاکھ روپیہ اودی قیمت لگ گئی. بندیا تینوں پتہ ہے تیری اکھ وچ رب نے 570 میگا پکسل طاقت رکھی ہے, پر انہیں روپیہ بھی تیرے کولو کدی نہیں منگیا. تیری اینک گندی ہوئے تے صاف تو کریں, کیمرے دے شیشہ گندہ ہوئے تے صاف تو کریں, ویڈیو کیمرے دی سکرین گندی ہوئے تے صاف تو کریں. جدوں دا جمعے ہیں کدی اکھاں کڈ کے صاف کیتیاں نہیں, انہیں پلکاں دے وائپر لائے نے, اے ہر لمحے چپک چپک کے شیشہ پہیاں صاف کر دیاں نے. تے جے کدی کوئی موٹا کنکر آ گیا ہے, اللہ فرماندا ہے چھٹے تیرے کولو نہیں مرواواں گا, ٹوٹیاں اندر لائیاں نے, پانی بھی آپے نکلے گا, وائپر بھی آپے چلن گے, صفائی بھی آپے ہوے گی. اے اتنی بڑی نعمت ہے رب دی. اے نعمت اودے شکر وچ استعمال کر, اودے کفر وچ استعمال نہ کر. اور رب دیاں مہربانیاں دیکھو, وہ کہندا ہے شکر کر بدلہ بھی دیاں گا, اجر بھی دیاں گا, انعام بھی دیاں گا. صبح صبح اٹھ کے اگر اس اکھ نال کسی کنجری نو ویکھ لیا ہے تو کفر ہو گیا ہے. جے منجی تے بیٹھے بڑھے ماں پیو نو ویکھ لیا شکر ہو گیا ہے. ہن میرا رب کی فرماندا ہے, ماں پیو نو اپنی اکھاں نال ویکھ کے شکر تو کر, حج دا ثواب بھی الٹا میں تینوں عطا کر دیاں گا, تینوں حج دا ثواب بھی ملے گا. تو اللہ دی کم از کم اتنی بندگی ضرور کر جتنی تینوں دی محتاجی ہے. اگر تو کہنا میں بڑا جوان ہاں, زور آور ہاں, اور تو کتنا زور آور ہے, ایک ریڑھ دی ہڈی دا موڑا میرا رب ہلا دے وے, تو تے ہل نہیں سکتا. انہاں کولو پوچھنا جنہاں دا فقط ایک موڑا کھسک جاندا ہے, 4 بندے پکڑ کے باتھ روم لے کے جاندے نے. یہ وہی سی نا جڑا تکبر نال چلدا سی. بس اتنی تیری ہمت ہے تو اللہ دی کم از کم عبادت اتنی ضرور کر جتنی تینوں اودی محتاجی ہے. اور چوتھی نصیحت میری پوری تقریر دا خلاصہ, ہاتھ جوڑ کے میں آپ حضرات دے سامنے عرض کرنا ہے, پوری تقریر اگر بھلانی پوے تے بھلا دینا. اے چوتھی نصیحت میرے آقا دی نہ بھلانا. ایک نصیحت یاد رکھن والی ہے, میں پھر رپیٹ کر دینا ہے. پہلی نصیحت دنیا واسطے اتنی محنت کریں جتنا اتھے رہنا ہے. دوجی نصیحت آخرت واسطے اتنا عمل کریں جتنا اتھے رہنا ہے. تیسری نصیحت اللہ دی کم از کم اتنی بندگی ضرور کر جتنی تینوں اودی محتاجی ہے. اور چوتھی اور آخری نصیحت میرے آقا نے فرمایا, او میرے غلام گناہ اتنا کریں جتنا عذاب سہ سکے.
گناہ اتنا کری جتنا عذاب سہ سکے تے جے کدی گناہ کرن تے موڈ بانی جائے تے ماچس بال کے ذرا انگلی چیچی دا پورا رکھ کے ویکھنا جے اے اگ تو برداشت کر لئی تے شوق نال گناہ کر تے جے نہیں برداشت ہوئی تے جے دنیا دی اے رتی اگ تو برداشت نہیں کر سکیا تے جہنم دیاں کالیاں اگاں تیری برداشت تو باہر ہو جان گی ہاں جہنم دی عذاب سہنا تیری برداشت تو باہر ہو جان گے اگر اس اکھ دے نال تو کسی عورت دا ننگا جسم دیکھن دا پروگرام بنا لیا ہے تو میں ہاتھ جوڑ کے کہنا ہے ایک واری تھوڑا جیا شیشہ بالکل سوئی دے نکے دے برابر او اکھ وچ پا کے ویکھنا یہ اودی چبن برداشت کر لئی تے ننگے جسم ویکھ لویں تے جے چبن برداشت نہ ہوئی تے میرے آقا فرماندے نے شیشہ پگھلا کے قیامت والے دن او اکھاں بھر دتیاں جان گیاں جو غیر محرماں دے جسم ویکھ دیاں سن میرے بھائی کدی نماز چھوڑن دا موڈ بن جائے اج نماز نہیں پڑھدا تو ذرا اپنے سر تے ہتھوڑی مار کے دیکھی اگر تے او وار تو سہ لیا تو نماز چھوڑ دیویں ورنہ میرے مصطفیٰ فرماندے نے میں معراج دی رات جہنم وچ دیکھیا ایک بندے نو لٹا کے اودے سر تے ہتھوڑا مار دے نے جہنم دا اور جہنم دا ہتھوڑا میری آقا فرماندے نے جہنم دا ہتھوڑا دنیا دے پہاڑ تے ایک واری ماریا جائے نا تو پھر پتہ نہ چلے اے پہاڑے یا ریت دے ذرے نے اتنا باریک ہو جائے ایک ضرب دے نال وہ ہتھوڑا سر تے ماریا جاندا ہے کچلیا جاندا سر وہ بندہ چیخدا چلاندا ہے پھر صحیح ہو جاندا ہے پھر ماریا جاندا ہے جبرائیل نے عرض کیتی آقا اے بے نماز دی سزا ہے جدا سر رب سامنے چکدا نہیں سی رب فرماندا او دے سر کچل کے رکھ دیو اپنے سر چکان دا مزاج بڑا اپنی مسجد آباد کرن دا مزاج بڑا مینوں ایک دوست کہن لگا جناب اے تے دسو میں کمانا بڑا برکت نہیں میرے گھر سکون نہیں میرے گھر ہر وقت لڑائی ہے میں کی کراں بابیاں کول تعویذ لواں عملہ کول جاواں جادو ہو گئی ہے جنات دس آیا کی مسئلہ ہے میں کہنا ہے اللہ دی قسم نہ جادو ہے نہ جنات دس آیا ہے فقط مسجد دی بددعا تینو لگ گئی ہے تو رب دا گھر آباد نہ کر کے اپنا گھر کیویں آباد کر سکدا ہے رب دا گھر آباد تو کر تیرا گھر میرا رب آباد فرما دے گا رب دے گھر دی رونق تو بڑا تیرے گھر دیاں رونقاں میرا رب قائم فرما دے گا او دے گھر دا خیال تو رکھ تیرے گھراں دے خیال میرا رب رکھے گا اللہ فرماندا ہے قلبو کا بیتی و جنتی بیتو کا اے بندیا تیرا دل میرا گھر ہے اور میری جنت تیرا گھر ہے تیرا گھر جویں میں سامنے ہے نا میرا گھر انج تو سام دے میرے گھر وچ غیر نو تو نہ بنن دے وی تیرے گھر وچ کسے اور نو میں نہیں جان دیاں گا موت دی تیاری کرو موت دے نکارے سر تے پہ وگدے نے خدا معلوم ہن کس دی واری آن والی ہے کسے نو نہیں پتا تو جد پتا نہیں تو ہر وقت تیاری کر کے رکھو پتا نہیں موت کس وقت آ جائے حضرت ایوب علیہ السلام دی یاری سی اسرائیل نال فرمایا تو اکثر ہونا ہے میرے کول جدوں روح لین آویں تے میرے ول پیغام بھیج کے آویں وقت گزریا اسرائیل آ گیا آپ نے فرمایا تو اچھا نہیں کیتا میں نو پیغام نہیں بھیجیا انہیں کیا میں 3 سنے کلے نے 3 پیغام کلے نے فرمایا میرے وال تے کو نہیں آیا فرمایا تساں عرض کیتی غور نہیں کیتا تواڈے جسم دی طاقت جواب دین لگ پئی اے میرا پہلا پیغام تواڈے کالے والاں وچ چٹا وال جدوں پہلا آیا میرا دوجا پیغام جدوں کمر دے درد اٹھے اور کمر چک گئی میرا تیسرا پیغام میں تے 3 پیغام ہر بندے ول بھیجنا ہے جو سمجھدا ہے وہ سمجھ لیندا ہے حضرات گرامی تیاری کرو موت تو پہلے قبر آباد کر کے رکھو اور اس انداز نال تیاری کرو اسرائیل روح بعد نکالے جنت دیاں خوشخبریاں پہلے آ کے دے اور مصطفیٰ اپنی زیارت کران اللہ تعالیٰ میرا آپ دا حامی و ناصر ہوئے اللہ تعالیٰ جناب کتب شیر مرحوم رحمت اللہ تعالیٰ علیہ دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنائے انہاں دے گھر والیاں نو انہاں دے بھائی نو اور انہاں دی پوری ٹوڈا برادری نو اللہ تعالیٰ صبر دی دولت تو مالا مال فرمائے اور اساں سب نو بھی اللہ تعالیٰ موت دی تیاری کرن دی توفیق دے وے تیاری انج کرو کہ زندگی اس طرح گزارے کہ جدوں آخری وقت آئے
اسرائیل روح نکالے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے گھر والے غسل دے کے کفن پہنا کے جنازہ پڑھا کے قبر رکھ کے آن فرشتے اٹھان تو کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بالکل مختصر صرف 2 منٹ دی حاضری آستے قاری محمد جاوید چشتی صاحب و ہدیہ نعت پیش کرے سن. تمام دوست مرحوم کتب شیر دے رسالت ثواب واسطے تو مرکزی جامعہ مسجد میاں محمد اسلام دی امداد کر لے. سو قاری صاحب صرف 2 منٹ نعت پر صرف تمام دوست مسجد. صلی اللہ علیہ یا رسول اللہ حبیب اللہ. سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیاں. سارا پیار زمانے دا او دے پیار تو وار دیاں. جند جان مٹھا مدنی مٹھار تو وار دیاں. جند جان مٹھا مدنی مٹھار تو وار دیاں. سارا پیار زمانے دا او دے پیار تمہار دیاں. درود السلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ کون سلام عصیو تھام لو دامن مصطفیٰ عصیو تھام لو دامن مصطفیٰ. پھر پڑھو رب کے رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام. مجھ سے خدمت کے قدسی کہیں رضا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ علیکہ واسطہ اہل آبا صدقہ حضرت فاطمہ کا اور شہید کربلا کا اور شہید کربلا کا غم نہ ہو روزے جزا کا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام
सलावतुल्लाह अलैका या इलाही सदकाए आले रसूल। और ये सलाम है आज सलाम हो कबूल। तमाम हजरात एक दफा अलहम्द शरीफ और 3 दफा कुल शरीफ पढ़ के मिल करो ताकि तमाम दी तरफो दुआ दा तोहफा मरहूमीन दी अरवाह नूं पेश कीता जाए। वैसे तो इसाले सवाब दा मकसद ये हुंदा है कि चेलम दी महफिल ऐलान हो जांदे ने कि चेलम करीब आ गया है। इस महफिल दा मकसद ये वे कि हर बंदा मरन वाले वास्ते कुरान दा तोहफा लेके आए। लेकिन साडे क्योंकि निजाम सारे खराब हो चुके ने, असी चेलम फकत रखे है बस लंगर खान वास्ते है। ये भी एक अलग मसला है कि ये चेलम दी रोटी किस वास्ते पकदी है ताकि मैयत नूं सवाब पहुंचे। तो जिंदगी होई तो फिर किधरे तफसीलन दसांगा कि चेलम दी रोटी कौन खा सकदा है ते कौन नहीं खा सकदा। लेकिन साडे क्योंकि मिजाज ने ये चेलम दी रोटी मैयत दी तरफों सदका होंदी है तो ताकि और ये अल्लाह दा बंदे नाल एक सौदा है कि मेरे गरीब बंदियां दे ढिड तू भर दे, तेरे मुर्दे नूं कबर नाल मैं भर देंगा नूर दे नाल। तो हर बंदा मरन वाले वास्ते कुछ लेके आए। तो आइंदा जदों भी होवे यासीन शरीफ, रहमान शरीफ या कुरान दा खत्म जितना नहीं तो घरों चलो ते दरूद पढ़ते आओ, कलमा पढ़ते आओ। एक दफा हम 3 दफा कुल शरीफ पढ़ो ताकि सब दी तरफ तोहफा पहुंचे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। सैयदना मौलाना मुहम्मद मुबारक वसल्लम वसल्लि अलैहि। जो पढ़िया गया मेरे मिल कर दो माशाअल्लाह। तकरीबन 3 लाख दफा कलमा शरीफ, 1 लाख दफा अल्लाहुम्मा अजिरना मिनन नार और दीगर औरादो वज़ाइफ सूरह यासीन शरीफ मेरे मिल कीती गई। 5 खत्म कुरान पाक दे मैं मदरसा विचों पढ़वा के लेके आया सा। आमीन अल्लाहुम्मा सल्ली अला सैयदना मौलाना मुहम्मद मुबारक वसल्लम वसल्लि अलैहि। करीम मालिक साडी हाज़री कबूल फरमा। इस महफिल वास्ते तेरे घर की तरफ साढ़े जितने कदम उठे ने हर कदम ते जिंदगी दे गुनाह दी माफी अता फरमा। ए करीम मालिक जो बीमार ने उन्हां नूं शिफा अता फरमा, बे औलादा नूं औलादे नरीना अता फरमा, मुसाफिरां नूं मंजिल अता फरमा, दुखियां दे दुख दूर फरमा दे, सुख दी नेमत नाल माला माल फरमा दे। जो बेरोजगार ने रिज़्क़े हलाल अता फरमा, बेहिदायतियां नूं हिदायत अता फरमा, नमाज़े पंजगाना बा जमात अदा करन दी तौफीक अता फरमा, कुरान दा कारी बना दे, हुजूर दी सुन्नत पे अमल करन वाला बना दे। अज दी महफिल विच जो तिलावत हुई, सनाखानी हुई, बयान होया, खत्म शरीफ पढ़िया गया, जो पढ़ के मेरे मिल कीता गया, ये सारा कलाम तेरी बारगाह पेश करते हाँ। इंसान होने दे नाते अगर साडे कोलों कोई गलती हुई है तो माफी अता फरमा दे, अगर कोई अदायगी विच कमी रह गई है तो अपने करम नाल उसनू पूरा फरमा दे। इस तमाम कलाम दा सवाब, हाजर नियाज दा सवाब डोडा बिरादरी दी जानब तो और अहले खाना दी जानब तो हदियतन तोहफतन इमामुल अंबिया हजरत मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दी बारगाह रहमत विच पेश करते हाँ। कबूल फरमा। हुजूर दे वसीला नाल तमाम अंबियाए किराम, हुजूर दे वालिदैन करीमैन, सहाबाए किराम, आले बैत अतहार, उलमाए उम्मत, सुलहाए उम्मत, शुहदाए उम्मत दी अरवाह नूं पेश करते हैं। कबूल और मंजूर फरमा। इस महीना दे अंदर गज़वाए उहद हुई और शुहदाए उहद दी बारगाह विच पेश करते हैं। कबूल फरमा। इमाम आले सुन्नत मौलाना शाह अहमद रजा खान फाजिल बरेली आप दी विलादत आप दी रूह नूं पेश करते हैं। कबूल फरमा। इमामुल मुहद्दिसीन इमाम मुहम्मद बिन इस्माइल बुखारी रहमतुल्लाह ताला अलैह दी विलादत इसी महीने की आप दी रूह नूं पेश करते हैं। कबूल और मंजूर फरमा। हुजूर गौसे आजम दी रूह पाक नूं पेश करते हैं। कबूल फरमा। इस पूरे इलाके दे अंदर जितने भी औलिया अल्लाह मदफून ने
تمام دی روحاں نو پیش کردے ہاں قبول فرما خصوص بالخصوص عاشق مدینہ جناب قطب شیر مرحوم آپ دی روح نو پیش کردے ہاں قبول اور منظور فرما انہاں دی خالہ مرحومہ دا وصال انہاں تو پہلے ہویا انہاں دی روح نو پیش کردے ہاں قبول اور منظور فرما اور اسی خاندان دے ایک نوجوان پچھلے دنوں دے اندر شہید ہوئے عاطف مرحوم انہاں دی روح نو پیش کردے ہاں قبول اور منظور فرما اسی جتنے بیٹھے ہیں ساڈے خانداناں بھی جتنے فوت ہوئے نے تمام دیاں روحاں نو پیش کردے ہاں قبول اور منظور فرما کریم مالکا جنہاں واسطے کوئی دعا منگن والا نہیں رہا انہاں دیاں روحاں نو پیش کردے ہاں قبول اور منظور فرما قبر وچ پے ہویاں دے درجات بلند فرما اسی جو زندہ ہاں ہدایت عطا فرما سانو قبر وچ جان تو پہلے اپنی قبر سوارن دی توفیق عطا فرما سانو موت تو پہلے مدینے دیاں گلیاں وچ پھرن دی توفیق عطا فرما سانو سینے حرم وچ بیٹھ کے اپنے گھر دا نظارہ کرن دی توفیق عطا فرما سانو حجر اسود دے بوسے لین دی توفیق عطا فرما صفا مروہ دی سائی دی توفیق عطا فرما اس سینے حرم دے اندر کہ جس سین وچ تیرے یار نے طواف کیتا ہے سانو طواف کرن دی توفیق عطا فرما موت تو پہلے اپنے محبوب دے مکھڑے دی زیارت نصیب فرما ساڈیاں زندگیاں بہتر فرما ساڈی زندگی دے اندر حضور دی سنت نو داخل فرما اے کریم مالک موت تو پہلے سچی توبہ دی توفیق عطا فرما اس دکھی برادری دے دکھی دل تے اب صبر دا مرہم عطا فرما اللہم افتح لنا ابواب العنایات والکرامات ووفقنا للطاعات والعبادات واحفظنا من الآفات والبلیات وبارک لنا فی الرزق والعمر والصحت والحسنات وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم دل تے ہاتھ رکھ کے دس مسلمان دا مطلب یہ عشق نبی نے سینے وچ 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 مت راز امان دا مطلب کیا صلی